بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو چار چفیرے شمائلہ نیاز دے نال۔ اج چار چفیرے دے وچ ناظرین گل بات کراں گے کہ پاکستان دی سینیٹ دے وچ اک ایسی آئینی ترمیم منظور کر لئی گئی ہے، جیہڑی کہ آن والے سالاں دے وچ اپنے ریاستی ڈھانچے، خاص طور تے فوج، عدلیہ تے ایگزیکٹو دے جیہڑے تعلقات نیں، اوہناں نوں مکمل طور تے بدل سکدی ہے۔ اوہ کی چیز ہے جی؟ اوہ ہے آئین دے وچ 27ویں ترمیم۔ ایہہ اک ایسی ترمیم ہے جس دے اثرات جیہڑے نیں اوہ آئین پاکستان دی روح دے اتے ہون گے، طاقت دی تقسیم دے اتے وی ہون گے تے اداریاں دے توازن تے وی براہ راست ایہناں دا اثر پئے گا۔ اج آپاں ایسے ترمیم نوں سمجھن دی کوشش کراں گے۔ نہ کوئی شور شرابہ ہے، نہ کوئی افواہاں دی گل بات کرنی ہے، بلکہ ٹھوس تے جامع حقائق دے اتے گل بات کیتی جاوے گی۔ سب توں پہلی تے نمایاں گل ایہہ ہے جناب کہ 27ویں ترمیم دے تحت Chairman Joint Chief of Staff Committee دا جیہڑا عہدہ ہے، اوہ ختم کر دتا اور آخری Chairman Joint Chief of Staff general Sahir شمشاد مرزا ہون گے۔ یاد رہے کہ ایہہ عہدہ 1976 دے وچ جیہڑا نا اوہ قائم کیتا گیا سی، جیہدا مقصد کی سی؟ جیہدا مقصد ایہہ سی کہ تنوں جیہڑیاں افواج نیں اپنیاں، بری ہو گئی ایہہ فوج اپنی، بحری فوج ہو گئی، فضائی ہو گئی، اوہناں دے درمیان رابطہ یا کوآرڈینیشن نوں یقینی بنانا سی۔ ہن ایہدی جگہ تے اک نواں عہدہ جیہڑا نا اوہ آ گیا، چیف آف ڈیفنس۔ پہلی وار یعنی فورسز دے وچ پاکستان دا اک مرکزی عسکری سربراہ ہوئے گا، جیہڑا کہ براہ راست ساریاں جیہڑا فوجاں دا ہے، اوہناں دا کمانڈر ان چیف ہوئے گا۔ ایہہ تبدیلی کسے حد تک تاں اس ماڈل دے نال جیہڑا نا اوہ ملدی جلدی ہے، جیہڑے کہ کچھ دوسرے ملکاں دے وچ، جیویں کہ برطانیہ ہے، امریکہ ہے، اوہناں وچ وی اس طرح دی جیہڑیاں چیزاں نیں، اوہ ہوندیاں رہندیاں نیں، جتھے اک مشترکہ فوجی سربراہ ساری فورسز دی اسٹریٹجک جیہڑی سمت ہے، اوہنوں طے کردا ہے۔ لیکن پاکستان دے تناظر دے وچ ایہہ وی سوال اٹھدے نیں کہ اس طاقت دا ارتکاز صرف اک ہی عہدے واسطے نہیں ہو جاوے گا؟ ذہن چ آ رہیا ہوئے گا تہاڈے وی ویسے۔ جناب، ایہہ پاکستان دی عسکری تاریخ دا اک انتظامی سنگ میل قرار دتا جا رہیا ہے۔ دنیا دے کئی جیہڑے وی ملک ہیگے نیں، جدید جیہڑے ملک ہیگے نیں، مثلاً امریکہ ہو گیا، برطانیہ ہو گیا، ترکی، ایہناں دا اک متحدہ کمانڈر سٹرکچر رائج ہوندا ہے، جتھے ساری فورسز اک مرکزی عسکری قیادت دے تحت کم کردیاں نیں۔ پاکستان وچ وی CDF دا قیام جیہڑا ہے، اوہ وی ایسے سمت اک قدم ہے، تاکہ دفاعی پالیسی، سیکیورٹی پلاننگ تے کمانڈ کنٹرولز زیادہ مربوط ہون، زیادہ تیز ہون اور جدید تقاضیاں دے مطابق وی ہون۔ ناظرین، ایہہ فیصلہ نہ صرف کمانڈ وچ اک ہم آہنگی لے کے آئے گا، بلکہ مستقبل دے وچ جیہڑے چیلنجز فیس کرنے پیندے ہے، یا کوئی ہائبرڈ وار ہوندی ہے، سائبر سیکیورٹی ہوندی ہے، اور نیشنل ڈیفنس پالیسی نوں بہتر طریقے نال مینج کرن چ وی مدد دیوے گا۔ ترمیم دے وچ اک قابل ذکر شق فیلڈ مارشل سمیت بعض اعلیٰ جیہڑے فوجی عہدے نیں، اوہناں نوں عمر بھر دی اعزازی حیثیت دے دتی گئی ہے۔ اچھا، بہرحال ایتھے تنقید وی ہوندی پئی ہے، لیکن حقیقت ایہہ ہے کہ ایہہ اقدام فوجی خدمات دے تسلسل تے ادارہ جاتی استحکام دی علامت وی ہے۔ مطلب، کچھ لوک اس نوں بہتر کہہ رہے نیں، کچھ لوک اس تے تنقید کر رہے نیں، لیکن دنیا دے کئی ملکاں دے وچ سینئر دفاعی شخصیات ریٹائرمنٹ توں بعد وی مشاورتی یا علامتی حیثیت جیہڑی ہے نا، اوہناں نوں حاصل رہندی ہے اور ایہی ماڈل جیہڑا ہے، اوہ پاکستان وچ لے کے آیا جا رہیا ہے۔ تسیں ایہہ سمجھ لو کہ ایہہ دراصل پوسٹ ریٹائرمنٹ انسٹیٹیوشنل لنک جیہڑا نا، اوہ پیدا کرے گا، یعنی تجربہ وی، مشاورت وی تے اک قسم دا روایتی تسلسل اک نویں قیادت تک منتقل ہو جائے گا۔ اچھا، اس ترمیم دا جیہڑا ہے نا، اوہ دوجا اک اہم پہلو ہے وفاقی آئینی عدالت دا قیام۔ اچھا، ایہہ عدالت جیہڑی ہے، اوہ آئین دی تشریح، بنیادی حقوق تے صوبائی جیہڑے تنازعات ورگے جیہڑے اہم مقدمات نیں، اوہناں نوں ویکھے گی۔ اچھا، اوہ مقدمات جنہاں دے وچ اکثر عدلیہ دے اندر ہی اختلاف رائے پیدا ہو جاندا ہے، ہن اک ماہر آئینی عدالت بنائی جا رہی ہے جو صرف آئینی معاملات دے اتے فوکس کرے گی۔ اچھا، ایہہ نہ صرف سپریم کورٹ دے اتے جیہڑا اک بوجھ ہے، اوہنوں گھٹ کرے گا، بلکہ عدالتی نظام دے وچ جیہڑا پیشہ ورانہ تقسیم کار ہے، اوہدے وچ وی بہتری آئے گی۔ ایہدے نال نال ترمیم دے مطابق سپریم کورٹ تے وفاقی آئینی عدالت دونوں آزاد تے خود مختار ادارے ہون گے، لیکن اوہناں دے دائرہ اختیار جیہڑے نیں نا، اوہناں دے اختیارات جیہڑے نیں، اوہ وی الگ ہون گے۔ سپریم کورٹ بدستور جیہڑا نا اوہ اپیلاں دے تحت اک بڑی وڈی عدالت رہوے گی، جد کہ دوجے پاسے آئینی عدالت آئینی تشریح وچ حتمی جیہڑا نا اوہ اوہدا اختیار رہوے گا۔ اچھا، ایہہ دراصل جیہڑا ہے نا، انسٹیٹیوشنل ہارمونی دا اک ماڈل ہے، جتھے ٹکراؤ دی بجائے تقسیم ذمہ داری دے ذریعے فیصلہ سازی نوں تیز کیتا جاوے گا اور واضح کیتا جاوے گا اور ایہنوں غیر سیاسی بنایا جائے گا۔ اچھا، ایتھے اک گل بڑی ذہن چ رکھن والی ہے کہ چاہے اوہ ایہہ ہے کہ جی یورپ ہووے، ترکی یا کوریا ورگے جیہڑے ممالک نیں، اوہناں دے وچ آئینی عدالتاں کئی سالاں توں جیہڑا نا اوہ کامیابی نال کم کردیاں پئیاں نیں۔ ترمیم دے تحت ججز دی تقرری دا جیہڑا طریقہ کار ہے، اوہنوں بہتر بنایا گیا۔ ہن صدر تے وزیر اعظم دوناں نوں اک کلیدی کردار دے دتا گیا، جد کہ پارلیمنٹ دا اختیار وی دتا گیا اور اوہ آئینی عدالت دے وچ ججز دی تعداد دا فیصلہ وی کرے۔ ایہہ قدم جمہوری احتساب تے ادارہ جاتی شفافیت دی سمت اک اچھی پیش رفت ہے۔ پاکستان دے وچ کئی سالاں توں تقرری دے جیہڑے نظام نیں، اوہناں دے اتے جیہڑا نا اوہ ایگزیکٹو دے درمیان تھوڑی کشیدگی رہندی ہے، اعلیٰ لوکاں دے درمیان وی کشیدگی رہندی ہے۔ ہن اس ترمیم دے ذریعے ایہہ عمل بڑا کورے کاغذ طرح ہو جائے گا، یعنی زیادہ شفاف ہو جائے گا، باہمی جیہڑا نا اوہ تعلقات بہتر ہون گے۔ کجھ لوک ایہنوں طاقت دا ارتکاز وی قرار دیندے نیں کہ بھئی ایہہ تاں طاقت اک ہی پاسے چلی گئی، لیکن حقیقت ایہہ ہے کہ اس ترمیم دے مطابق قانونی تے آئینی سمت جیہڑی ہے اوہ مزید منظم ہوئے گی تے مضبوط ہوئے گی۔ پاکستان دے وچ ادارہ جاتی حدود تے ذمہ داریاں دے اتے اکثر ابہام رہندا ہے تے ایہہ ترمیم ایسے ابہام نوں ختم کرنا ہے اور اک متوازن سٹیٹ سٹرکچر بنان دی وی کوشش ہے۔ اچھا، ایہہ کسے وی ادارے نوں کمزور نہیں کردی، بلکہ ادارے نوں اوہدے آئینی دائرے دے وچ مزید مضبوط کردی ہے۔ ایہدے وچ حکومت دا موقف بالکل واضح ہے کہ ایہہ ترمیم کسے شخص واسطے نہیں ہیگی، بلکہ ریاستی نظام نوں بہتر کرن واسطے ہے، اوہنوں مزید مستحکم کرن واسطے ہے اور اک جانب جیہڑا فوجی ڈھانچہ ہے، اوہنوں جدید خطوط دے اتے استوار کرن واسطے ہے۔ ہن آئیے دوجے پاسے۔ دوجے پاسے عدالتی نظام نوں پیشہ ورانہ سطح دے اتے تقسیم کیتا جا رہیا ہے اور ایہہ سارا کجھ اک مقصد دے تحت کہ ادارے آپدے آپدے دائرہ اختیار دے وچ کم کرن تے ٹکراؤ دی بجائے ہم آہنگی تے توازن جیہڑا نا اوہ برقرار رہوے۔ اچھا ناظرین، پاکستان دے آئین دے وچ ایہہ 27ویں ترمیم جیہڑی ہے، ایہہ ریاستی ڈھانچے دی ازسر نو تنظیم دا آغاز ہے، مطلب کہ ایہہ ڈھانچہ ہن فیر دوبارہ شروع کرن گے۔ ایہہ ترمیم محض الفاظ دی تبدیلی نہیں ہیگی، بلکہ اک نواں ادارہ جاتی ویژن ہے۔ اور آپاں اس مرحلے دے وچ داخل ہوندے پئے ہاں، جتھے آئین وی ہے، انتظامیہ وی ہے، فوج وی ہے تے عدلیہ وی ہے، تے سارا جیہڑا مقصد ہے، اوہ ہیگا آپدی آپدی ذمہ داریاں نوں پورا کرنا۔ اور ایہہ درست سمت دے وچ اک قدم وی ہے، جتھے ریاست دا پہیہ سیاسی نہیں، ادارہ جاتی استحکام دے سہارے اگے ودھن دا ہے۔ میں آخر چ ایہہ چیز کہنا چاہنی ہاں، جو کہ ضروری وی ہے، کہ آئین جامد نہیں ہے۔ وقت دے نال نال ایہدے جیہڑے چیلنجز نیں، اوہناں دے مطابق وی انسان نوں ڈھلنا چاہیدا اور جیہڑیاں ترمیم ہوندیاں نیں، اوہناں نوں وی اوہدے مطابق ڈھالنا پیندا ہے۔ 27ویں ترمیم شاید ایسے چیز دا اک اگلا مرحلہ ہے۔ اچھا، اس ساری صورتحال دے اتے گل بات کرن واسطے میرے نال موجود نیں بریگیڈیئر ریٹائرڈ غضنفر علی، جو کہ دفاعی تجزیہ کار نیں۔ بریگیڈیئر صاحب، السلام علیکم۔ سلام۔ جناب، کی حال چال نیں؟ جی، تہاڈی دعا، thank you. How are you? I'm pretty good, الحمدللہ۔ اچھا، ایہہ جیہڑیاں ترامیم آ رہیاں نیں، تہاڈی نظر چوں یقیناً گزریاں نیں، ٹھیک ہے، کوئی چیز تہاڈی اکھاں توں اوجھل نہیں رہ سکدی۔ ایہہ دسو کہ جیہڑی ایہہ ترامیم آئیاں نیں، پہلی گل تاں ایہہ ہے کہ تہانوں کداں لگیا اس بارے چ؟ میں تے دو چیز نوں بڑی غور نال سمجھنا تے دیکھنا کہ جیہڑا کانسٹیٹیوشن بنایا گیا سی 1973، ایہہ ذوالفقار علی بھٹو دے زمانے چ بڑی محنت نال، بڑی ہمت نال، بڑی اکوموڈیشن نال بنایا گیا سی، جس دے وچ ساری سیاسی پارٹیاں جیہڑیاں سن، مذہبی پارٹیاں سن، ریجنل پارٹیاں سن، ساری پارٹیاں اوہدے وچ شامل سن اور اوہناں نے اس کانسٹیٹیوشن دے اتے اپنے اپنے مہراں تے اپنے اپنے دستخط جیہڑے نیں اوہ ثبت کیتے سن۔ اوہدے وچ کجھ چیزاں ڈیوائز کیتیاں گئیاں سن۔ اوہدے حساب پاکستان چلدا رہیا ہالے تک، تہانوں پتہ ہی ہے، اور جس طرح چیزاں چلدیاں رہیاں، کانسٹیٹیوشن نوں جس طرح مد نظر رکھیا گیا، اور اوہدے بعد کانسٹیٹیوشن جیہڑا کجھ کہندا ہے کہ تسی جس کرو گے، اوہدے وچ بیسیکلی سٹیک ہولڈر جیہڑے ہوندے نیں، اوہ عوام ہوندے نیں، اوہناں دی بہتری واسطے، اوہناں دی بیٹرمنٹ واسطے، اوہناں the development واسطے چیزاں جیہڑیاں نیں کیتی جان گیاں۔ اور تہاڈا جتنا طاقت دا محور ہے، اور جمہوریت دا محور ہے، اوہدا فوکس ہوئے گا اراؤنڈ کامن۔ مطلب غضنفر علی صاحب، مطلب تسیں سمجھ رہے ہو کہ ایہہ جیہڑیاں ترامیم جیہڑیاں کیتیاں گئیاں نیں، ایہہ بالکل ٹھیک نیں اور درست نیں، ایہناں دا بینیفٹ وی ہوئے گا؟ میں تے کہنا کہ ترامیم جیہڑیاں ہوئیاں نیں، basically they are being originated by two party head. One is People's Party and other the Muslim League. نال اوہدے شامل ہے تے تھوڑی جیہی ایم کیو ایم دی ریپریزنٹیشن شامل ہے۔ تے جیہڑی ساری پارٹیاں نیں باقی، ہن اوہناں دا کی ری ایکشن آندا اے، ایہہ تے میں فورکاسٹ نہیں کر سکدا۔ ایہہ اوہناں دے وکھرے ری ایکشن نیں۔ اچھا، میں جیہڑی چیز پچھنا چاہنی اوہ ایہہ وی کہ ایہدے وچ سب توں جیہڑی نمایاں گل اے اوہ ایہہ اے کہ 27ویں ترمیم دے تحت Chairman Joint Chief of Staff Committee دا جیہڑا عہدہ اے اوہ ختم کر دتا گیا۔ ایہہ فیصلہ درست اے؟ دیکھو، چیئرمین جوائنٹ سٹاف کمیٹی دا جیہڑا کم ہوندا سی نا، اوہ ہوندا سی coordination between the services. Army, navy, air force دے جتنے معاملے کمبائنڈ ہوندے سن، اوہ کوآرڈینیشن جیہڑی اے اوہ Chairman Joint Chief of Staff Committee دے اندر سی۔ اور اوہدا تسیں اک ریفلیکشن جیہڑی اے اوہ تسیں ویکھ لئی کہ جدوں بنیان المرصوص ہویا تے معرکہ حق ہویا، تے اوہدے وچ ایئر فورس نے وی اپنا پارٹ پلے کیتا اور بڑا افیکٹو پلے کیتا۔ آرمی نے وی اپنا جیہڑا رسپانس سی، اوہ بہت ہیوی سی، بڑا مؤثر سی، بڑا افیکٹو سی۔ نیوی اپنی ڈپلائمنٹ جیہڑی اے، اوہ بڑے احسن طریقے نال کیتی۔ تے ہن اوہی جیہڑا کم اے، جیہڑا Chairman Joint Chief of Staff Committee دے اندر ہو رہیا سی، ہن اسیں اوہنوں ختم کر کے کہ he is the last Chairman Joint Chief of Staff Committee، فیر نیا اوتھے جیہڑا سی ڈی ایس اے، اوہ تفویض کیتا جا رہیا۔ تے اوہ کوئی اوہدے وچ ایڈی کوئی مطلب اے فکر دی گل نہیں اے۔ اوہی کم جیہڑا اوتھے ہو رہیا سی، اوتھے سی ڈی ایس دے انڈر ہو جائے گا، جیہڑا تمام ڈیفنس فورسز نوں کوآرڈینیٹ کرے گا۔ کم اوہی ہوئے گا۔ تسیں اک رینک نوں جیہڑا اے نا، اوہ پہلے فل جنرل ہوندا سی، ہن چونکہ فیلڈ جنرل، ہن تہانوں پتہ اے آرمی چیف جیہڑے نیں اوہ فیلڈ مارشل نیں، تے اوہ اتے جدوں ہون گے تے تھلے فل جنرل جیہڑے نیں، اوہ آرمی، نیوی، ایئر فورس دے جیہڑے چیف ہون گے یا آرمی اوہ مشترکہ سربراہ بنا دتا اے۔ لیکن غضنفر علی صاحب، ایہہ وی تنقید ہو رہی اے ویسے کہ ایہہ طاقت دا جیہڑا اختیار اے، اوہ سارا اک ہی پاسے نوں دتا جا رہیا اے۔ میرا خیال اگر تے مینوں، اگر میں کہہ دوں، کیونکہ Chairman Joint Chief Staff Committee دا ناں لتا اے، اگر میں اوہناں دے عہدے دے کم جیہڑے نیں، اوہناں دے عہدے دے جیہڑے پیرامیٹر نیں اوہ ویکھاں، تے اوہدے وچ power was divided the Chairman Joint، صرف کوآرڈینیشن دے طور تے پاور جیہڑی ایکچوئلی تے that will lie with the Army Chief. Air force the performance ہے، that will lie with the Air Chief. Navy دی جیہڑی پرفارمنس ہے، دیٹ، تو اوتھے اک عہدہ جیہڑا ہے، اوہنوں فنکشننگ دا، کیونکہ اک نیا عہدہ کریئیٹ کیتا جا رہیا ہے۔ پر ایہہ عہدہ جیہڑا ریسنٹلی تسیں ویکھیا ہوئے گا، تہاڈی نظر ضرور گزریا ہوئے گا، انڈیا وچ وی کریئیٹ کیتا گیا سی اور بپن راوت واز the first جیہڑی نوں مارتا سی فیر ایئر فورس والیاں نے، اوہدا ہیلی کاپٹر کریش ہو گیا سی۔ اوہدے بعد نواں سی ڈی ایس اوہناں دا آیا ہے۔ تے اوہ جیہڑا چیزاں نیں، اوہدی طرح پاکستان دے وچ کیتی جا رہی ہے۔ ہن اوہدے پیرامیٹر، اوہدی جیہڑی ایس او پیز یا اوہدی جیہڑے، اپنا کہندے نیں تسیں سکوپ آف the اچھا جی، تھوڑی نا آواز چ ڈسٹارشن ہے۔ ویسے مینوں ایہہ دسو کہ سپریم کورٹ دے جیہڑے اختیارات نیں، اوہناں دے وچ کافی حد تک کمی کر دتی گئی ہے اور ججز دا جیہڑا ٹینیور ہے، اوہنوں وی 3 سال تک کیتا گیا اور عمر جیہڑی اوہ ودھا دتی گئی ہے۔ باقی آئینی عدالت دے کولے اختیارات جیہڑے نیں اوہ زیادہ چلے گئے ہے۔ اس بارے چ تہاڈا کی پوائنٹ آف ویو ہے؟ 26 امینڈمنٹ دے بعد جیہڑا ججاں the point of view ہے، اوہ بڑا کلیئر ہے کہ 26 امینڈمنٹ جدوں آئی سی، اوہدے جیہڑا کیس we ہن چونکہ سپریم کورٹ وچ لگیا ہے اور اوہدے اتے جیہڑے ججز نیں، لائرز نیں، دلائل دے رہے نیں، تے سانوں اتنا تاں پتہ ہی ہے اور ہر اک پاکستان وچ ہر اک نوں پتہ ہے کہ the 26 amendment has not taken as a good initiative. اوہنوں کوئی تحسین دی نظر نال نہیں دیکھیا گیا، بلکہ جدوں 26 امینڈمنٹ آئی سی، تے لوک ایہہ کہہ رہے سن کہ جی ایہدے ذریعے جیہڑا ہے سپریم کورٹ دے اختیارات جیہڑے نیں، باقی چیزاں جیہڑیاں کم ہو گئیاں نیں اور آئینی عدالت اوہی کم کرے گی۔ مطلب ایہدے تے the focus ہے شفٹ کہ the government the interference ہے زیادہ، اوہدے وچ زیادہ آ گئی۔ باقی ایہدے ٹیکنیکل ریزن کیہڑے نیں، اوہ تسیں ملازمت زیادہ کر لو، گھٹ کر لو، کم کر لو، ججز دی تعداد زیادہ کر لو، گھٹ کر لو۔ بیسیکلی تے ایہہ سوچنا چاہیدا ہے کہ لوکاں نوں ریلیف کس طرح ملے گا۔ لوکاں، یعنی ایہہ ساری، ایہہ جنی وی ایہہ ترامیم کیتیاں جا رہیاں نیں، ایہہ پاکستان دی عوام نوں، پاکستان دے لوکاں نوں ریلیف دین واسطے کیتا جا رہیا اے، جو کجھ وی کیتا جا رہیا اے۔ I wish it happens like this، تے فیر تے بڑی اچھی گل ہوئے گی۔ بالکل صحیح۔ غضنفر علی صاحب، بہت شکریہ، تسی ٹائم دتا اے۔